السلام علیکم دوستو، تے اج مانسٹر دا نہیں، گینگسٹر دا کارنامہ تہانوں دکھاؤن لگا۔ رک ادھر گندا۔ میں لے کے اج، میری طبیعت وی سی ٹھیک تے میں سنگل وی نہیں پایا۔ پایا تے اج رسا ای اے ایہنوں۔ تے باہر لے کے آیا، ادھر انکل ہونی کہندے سی دیکھنا وا۔ اوہ جھاڑیاں دے وچ نا ایہہ ہویا سائیڈ تے، تہانوں دکھانا کہ جا کے۔ اوہ ہن کتے جا کے بھونک رہے آ۔ ایہنے بے غیرت بچے نے اوہدی، ادھر ویکھو، سارا منہ خون نال بھریا ہویا۔ ادھر لت اوہدے دند پائے، شکر آ کہ چھڈ دتا ایہنے۔ ہے کوئی بے غیرت ای ایہہ وی پورا نا۔ میں تاں بڑے احتیاط نال لیاؤنا۔ اج میرے پیر تے وی سٹ لگی ہوئی آ تے ادھر میرے وی لگ گیا۔ پیر تے وی سٹ لگی اے، دوسری طبیعت وی میری نہیں ٹھیک۔ تے میں کہیا چل ایہنوں نا رسا پا کے لائے نا، سنگل نال کھچدا بہت آ۔ اوہ ایتھے بھائی لے کے آیا، ادھروں تریا آ رہیا گلی چوں، تے میں کہیا پیشاب کرن لئی سائیڈ تے گیا، کتی سی پتہ نہیں اوہ، ماڑی اوہدی قسمت، اوہ بیٹھی سی ایتھے، ایداں ای پیشاب کرن گیا ایتھے۔ آہ گھرنا جیہے وچ نا، پرالی جیہی گھاہ سکے چ لک گیا۔ اوہ ویکھو لتاں تے خون لگ، آہ دیکھو۔ تے اوہ بیٹھی سی ایتھے بڑے آرام نال۔ میں کہیا ایداں ای نا پیشاب کرن گیا، آہ دیکھو۔ شکر اللہ دا کہ ایتھے کو مینوں آہ لبھی۔ کیہڑی چیز سیگی اوہ؟ سکی کتوری جیہی سیگی، گواچ گئی۔ اوہ بھائی فیر نال ای چھنڈا مارن لگا، میں پٹے توں پھڑ کے کھچ لیا، اوہ دوڑ گیا وچارا۔ اوہ ہن اوہنے نال دیاں نوں جا کے دسیا، اوہ نال دے سارے بدلہ لین آ گئے۔ مانا سکنٹ نہیں لایا ایہنے، اوہدی لت پھڑ لئی۔ ہلے دوست کہندے نیں کہ ایہنوں لڑا کے چیک کرو۔ ادھر دیکھو، خون لگا ہن ایہدے۔ وچارے نوں سویرے سویرے سٹ لا تی، اوہنوں کیہڑے سامنا ہیگا یار۔ دکھ ہوندا ایداں جدوں لڑدے نیں نا فیر۔ ادھر ویکھو، حالانکہ میں ہتھ چ ای پھڑیا وا، میں تے کہیا سائیڈ تے گھاہ تے گیا پیشاب کرن تے پیشاب کران ایہنوں میں لے کے آیا واں۔ ویکھو ماشاءاللہ ہن فٹ ہویا کہ نہیں۔ ہن ایہنوں میں کھولاں تے نہیں، اک ادھا اوہ پھڑ لینا۔ تے آئی صبح صبح کارنامہ پا تا گینگسٹر نے۔ تے مانسٹر نے نہیں، گینگسٹر دے کارنامے نیں۔ اوہ اگے اوتھے بیٹھی کتی چٹی جیہی بھونک رہی سی ایہنوں۔ ادھر ویکھو، ایہہ ماشاءاللہ جان اینی اے کہ میرے کول نہیں پھڑ ہوندا، کھلو ہوندا پھڑ کے، کہ میرا پیر تے سٹ لگی کل دی۔ ایہنوں لے کے نکلیا، کوئی وٹا وُٹا لگ گیا ہڈی دے اتے۔ تے رات دی طبیعت وی نہیں ٹھیک، پیٹ وی خراب ہویا۔ ایہنوں میں لے کے بھائی نکلیا، میں کہیا چلو آرام آرام نال ایہنوں لے کے جانا، پیشاب شوب کرا کے لیاؤنا اج۔ زیادہ چکر نہیں لاندے، تھوڑے چکر نال ای آ جاں گے۔ باقی تہانوں گھر جا کے چیک کراؤنا نا، اوہ سین ہویا سارا خون خان، گھر جا کے دکھانا۔ ایتھے ایہنے مینوں تنگ ای بہت کرنا ایہنے۔ کرو جی، ایہنوں باہر بنھیا، اپر نہیں لے کے گیا۔ ادھر ویکھو، ادھر آہ لت تے آہ سارے۔ آہ جی اج کارنامہ کیتا نا، شکر اے میرے ہتھوں چھٹیا نہیں سی، میں پھڑیا ہویا سیگا۔ اج میں سنگل نہیں سی پایا، آہ رسا پایا سی، رسے دا وی ایہنے کی حال کر تا دوواں تناں دناں دے وچ۔ فیر اس کر کے کدی میں رسا لے کے نہیں گیا، کتے ٹٹ نہ جاوے۔ زور بہت ماردا آ۔ پہلے تاں ہن ایہدی پیٹی بنوانی پینی اے نا، تاکہ اوہ جیہڑی کمر تے پیندی ایہدے، اوہ کمر تے ایہدے پوے تے ایہہ اوہ توں وی ٹھیک رہوے۔ گینگسٹر، ٹھیک اے جی، ایہہ اج گینگسٹر نے کر تا جے اک ہور کارنامہ۔ اک ہور نہیں کہ ایہناں نے پہلاں ای کیتا وا، اک ہور کیتا نے کہ کتورا ماریا بولی اگے، ایہناں دی پوچھ توڑ دتی سی۔ تے اج دوسرا کارنامہ جی ایہدا، شکر اللہ دا لکھ واری کہ اوہ کتا بچ گیا بھائی۔ تے ماشاءاللہ ویکھو ہن اپنے جوبن چ کھڑا جا کے۔ ایہنوں میں اج اپر نہیں لے کے گیا کیونکہ ڈائریکٹ ایہنوں میں کیج دے وچ بند کرنا۔ اتے گلٹیر تے دوسری فیمیل پوائنٹر باہر بنھیاں نیں، ایہہ نہ ہووے جاندا کہ اوہناں نوں پھڑ لوے۔ آہ دیکھو سارا، مینوں ایہہ دکھ آ کہ وچارے تے جیہڑے اوہدے نال لڑیا نا سچی، اوہنوں کون سانبھوگا؟ چلو ایہناں دے لگیاں تے اسیں سانبھ سونبھ لینیاں آ۔ ہن اوہ پہنچ توں وی بور ہو گئی، نہ اوہنے کول آنا کہ چلو بندہ اوہنوں پھڑ کے کوئی دوائی دارو کر دیوے، صفائی صفوئی کر دے۔ اوہ دوڑ گئی، پتہ نہیں گئی کدھر نوں ہن۔ پہلے پارک دے نکر تے کھلو کے بھونکدی رہی اے، جس دن میں ایہناں نوں سانبھیا وا، اس دن اوہ نکل گئی اے۔ گینگسٹر، گینگسٹر، اے گینگسٹر، ادھر دیکھ۔ ہن اودھر گئی اے۔ بلی بلی نہ ہووے، نہیں تے رسا ای نہ توڑ دے۔ گینگسٹر، ادھر آ، ادھر آ میرے پاس آ، ادھر آ، آ جا۔ ہن تے کتیاں بھونکیاں جی، چھت تے کتیاں بھونکیاں جی۔ گینگسٹر، اے بوائے، ادھر آ، ادھر آ۔ فل اٹریکشن کتیاں والی اے۔ ایہہ جی دوستو، اج دا کارنامہ ٹھیک اے، آہ تسیں ویکھ لیاں جے۔ تے اس کر کے کہندے نیں ایہہ مرداں دے رکھن والے کتے آ، ٹھیک اے۔ گھراں چ سانبھنے جیہڑے نا بڑے اوکھے نیں۔ ایہنوں سنبھالنا، ایہنوں باہر لے جانا، ایہنوں کرنا ای بہت اوکھا کم آ۔ حالانکہ میرے کول ہوندا تے میں اوہنوں کدی وی جان نہ دیندا۔ میں کہیا ایہہ پیشاب کرن گیا، اوہ سکے گھاہ جیہے دے وچ نا کہ لک کے کتے ٹھنڈ توں دھپ تے لوا رہیا سیگا۔ تے اوہ پچھے لت لاگے وی لگا خون، اوہ ویکھو۔ تے مینوں ایہہ نہیں سی پتہ ہیگا۔ تے بھائی صاحب اودوں پتہ چلیا جدوں ایہنے جا کے اوہنوں پھڑ رکھیا۔ اللہ دا شکر آ کہ چھٹ ٹائم نال گیا، فیر وی بہتا نقصان نہیں ہویا ہونا۔ ویڈیو اچھی لگی ہووے تاں لائک کر دیو، جیہڑے کوئی دوست نویں سبسکرائب کر دین۔ نیکسٹ تہانوں اج مونسٹر دی ویڈیو وی چیک کراواں گے دوستو۔ فیر اجازت دیو اپنے ویر نوں، اللہ حافظ۔